بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني عملا اللهم رب زدني عملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم
ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ حضور آئے تو چمکی فکر انسانی کی تنزیلیں، حضور آئے تو ٹوٹی جبر و محکوموں کی زنجیریں، جمے دلوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو عالم پہ بہار آئی نخار آیا، حضور آئے تو ٹوٹے جبر و محکوموں کی زنجیریں، جمے دلوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ تمام تر حمداں ثناواں کبریائی بڑائی یکتاہی شہنشاہی ایک اللہ رب رحمان دی ذات واسطے ہے، ان گنت لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہان سرور کائنات تاجدار مدینہ امام الانبیاء امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جنہ دیاں لکھاں محنتاں اور کوششاں دے باوجود اے دین اسلام ساڈے تک پہنچیا۔ اللہ رب العزت نے سیدنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو دو بیٹے عطا فرمائے، ایک دا نام حضرت اسحاق علیہ السلام اور دوسرے دا نام سیدنا حضرت اسماعیل علیہ السلام۔ سیدنا حضرت اسماعیل علیہ السلام دی شادی بنو جرہم قبیلے دے اندر ہوئی اور انہاں دی اولاد تقریباً ان دے اندر 32 خاندان بنے۔ انہاں 32 خاندانہ دے اندروں قریش اصل ان دا نام عمر ہے لیکن قریش تو مشہور ہو گیا۔ قریش دیاں اگے 10 شاخاں بنیاں اور اس دے اندر ایک شاخ بنو ہاشم، اصل دے اندر عبد مناف دے 2 بیٹے سن، بنو ہاشم اور عبد المطلب۔ عبد المطلب نو اللہ رب العزت نے 10 بیٹے عطا فرمائے اور انہاں 10 دے اندروں سب تو چھوٹے بیٹے عبداللہ جو نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے والد محترم نے،
یہ سب تو چھوٹے بیٹے سن. انہاں دی شادی وہب قبیلے دے سردار دی بیٹی حضرت آمنہ نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں جو والدہ محترمہ انہاں دے نال ہوئی. حجت شادی نو تقریباً 2-2.5 ماہ ہوئے سن کہ حضرت عبداللہ یعنی کہ نبی علیہ السلام دے والد محترم تجارت دی غرض دے نال شام اندر چلے گئے 2-2.5 مہینے تو بعد. لیکن واپسی دے بیمار ہوئے اور اللہ نو پیارے ہو گئے. نبی پاک علیہ السلام دے والد محترم اللہ تعالیٰ نے اماں جی حضرت آمنہ نو اے آس لگا دیتی سی کہ ساڈے گھر دے اندر اولاد ہونا اور آپ انتظار فرما رہیا سن کہ عبداللہ آن گے میرے سر دا تاج آئے گا تے میں انہوں نے خوشخبری سناواں. لیکن جدو قافلہ آیا تے قافلے نے آ کر کے دسیا کہ عبداللہ اس دنیا تے نہیں رہے. اس وقت تقریباً 5 ماہ گزر چکے سن. الرحیق المختوم دے اندر جو بات میں بیان کر رہا ہوں اے ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دی ولادت تو پہلے میرے پیغمبر دے والد محترم اس کائنات نو چھڑ کر کے چلے گئے. بالآخر وقت گزردا گیا. 9 ربیع الاول سوموار دے دن فجر دی نماز تو بعد اور سورج طلوع ہون تو پہلے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت دا وقت ہے. اللہ دے رسول اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے. نبی علیہ السلام اس دنیا تے آئے تے آپ آئے یتیمی دی حالت دے اندر. تے تانوں میں کوئی یتیم مل جائے نا تے نفرت نہیں کرنی. یہ تے اللہ دے اختیار نے. جس طرح چاہے کسی نو کر دے انہوں کوئی پوچھ سکتا نہیں پوچھ سکتا. بہرحال وقت گزردا گیا. میں پڑھدا پیا ایک نقشہ میرے ذہن اندر آیا. اکثر ماواں ولادت دے وقت انہاں دا تعلق اللہ دے نال بڑا جڑ جاندا ہے. قرآن دی تلاوت تسی گھر اندر ویکھیا ہوئے گا, دعاواں دا سلسلہ. تے اماں جی آمنہ بھی تے اللہ دے کولوں دعاواں کردیاں ہونگیاں کہ اللہ میرے بیٹے نو نیک بنا دے. تے عرش مولا تے آسمان دا رب فرماندا ہے گا اے میرے بندی تو نیک بنان دا کہن دیئے میں تے تینوں پتر ہی عطا کرنا ہے جیڑا اس دے نال جڑ جائے گا میں ان دی دنیا بھی روشن کر داں گا ان دی آخرت بھی روشن کر داں. نبی علیہ السلام آئے. زمانہ جاہلیت اندھیریاں چھائے ہوئے نے جاہلیت دے. میرے آقا علیہ السلام آئے تے اماں جی آمنہ دیکھ کے نالے خوش ہو رہی نے نالے اکھاں دے اندروں آنسو کہ آج جندہ باپ زندہ ہوندہ. لوگ آ رہے نے آ کر کے مبارک بات دے رہے نے مبارک ہوئے نالے مبارک دین دے نے نالے جیڑا ویکھدا ہے وہی کہندا ہے کہ ایڈا سونا آج تو پہلے کدی ویکھیا نہیں. دادا عبد المطلب آئے
پوتے نو ویکھیا ہتھاں تے اٹھایا تے ویکھ کر کے کہندے نے دنیا تے بچے تے بڑے ویکھے نے لیکن ایس تو سونا کدی ویکھیا نہیں۔ مکے دے لوگ آ کر کے ویکھن تے نالے کہن بچے تے بڑے ویکھے نے لیکن ایس تو سونا ویکھیا نہیں۔ میں کیا آسمان دا رب فرماندا ہوئے گا میرے بندیو اس تو پہلے ایڈا سونا میں رب نے بنایا ہی نہیں تے جدو میں بنایا ہی نہیں تو تسی ویکھنا کتوں سی، میں بنایا ہی ہونے۔ رب کعبہ دی قسم میرے محبوب پیغمبر علیہ السلام آئے تے لوگاں نو جین دا طریقہ آ گیا۔ اس تو پہلے ایک ایک درخت دے پیچھے 40 سال تک لوگ ایک دوجے دا قتل کر دے رہے۔ میرے پیغمبر علیہ السلام دے آن تو پہلے لوگ ماں دا ادب نہ کرن، میرے پیغمبر علیہ السلام دے آن تو پہلے عورت دی عزت نو عزت نہیں سمجھا جاندہ سی، لیکن میرے پیغمبر آئے تے اللہ دے رسول نے آ کر کے لوگاں نو انسانیت سکھلائی، انساناں نو انسانیت سمجھائی۔ اس سے وجہ کر کے تے آسمان دے رب نے فرمایا ہے اے جڑا قرآن پاک دا حصہ میں تواڈے سامنے تلاوت کیتا ہے نا، ایتھے اللہ تعالیٰ نے سانو ایک گل کہی، آؤ ذرا پہلے وہ سن لو تے اللہ تعالیٰ نے ایک کیوں احسان کیا ہے اے بھی تانوں دسیا جائے گا، ذرا توجہ۔ میرے اور دوسرے دے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام آ جائے، نبی علیہ السلام دا نام سن کے درود محبت دے نال پڑھیا کرو، ذوق نال پڑھیا کرو، شوق دے نال پڑھیا کرو۔ کیوں میرے پیغمبر نے فرمایا جدو میرا امتی میرا نام سن کے درود پڑھ دائے، اللہ تعالیٰ اس درود دی برکت دی وجہ کر کے اس بندے دے نامہ مال اندر 10 نیکیاں دا اضافہ فرما دیندے نے۔ لہذا جدوں بھی میرے پیغمبر دا نام آئے درود محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب اطہر تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے۔ خالق کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو مومنہ نو مخاطب کر کے فرمایا میں رب نے تواڈے تے احسان کر دیتا ہے، احسان ہی نہیں کیتا احسان عظیم کر دیتا ہے۔ سوال پیدا ہوندا ہے اللہ جی زمیناں وی تے انسان واسطے بنائیاں لیکن احسان نہیں جتلوایا، اللہ جی اس زمین تے تسی درخت اگا دیتے لیکن احسان نہیں جتلوایا، اللہ جی اس زمین تے تسی دریا تے نہراں چلا دیتیاں لیکن احسان نہیں جتلایا، اللہ جی تسی انسان نو بنایا، اللہ اکبر اللہ انہوں اکھاں عطا کیتیاں لیکن احسان نہیں جتلوایا، اللہ جی تسی ہونٹ عطا کیتے لیکن احسان نہیں جتلوایا، اللہ جی بولن واسطے زبان عطا کر دیتی لیکن احسان نہیں جتلوایا، اللہ جی سماعت واسطے کان عطا کر دیتے لیکن احسان نہیں جتلایا، اللہ جی ہاتھ عطا کر دیتے لیکن احسان نہیں جتلوایا، اللہ جی پاؤں دے دیتے چلن واسطے لیکن احسان نہیں جتلایا۔ اللہ فرماندے نے میرے بندے
اے ساریاں نعمتاں چھوٹیاں نے تے جیڑی میں تینوں اپنا پیغمبر دے کر کے تیرے تے احسان کیتا ہے اے سب تو بڑا احسان ہے اس واسطے میں کیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرماندے نے ساریاں نعمتاں چھوٹیاں تے سب تو وڈی کیڑی نعمت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مل جانا اللہ دے رسول دا مل جانا ویر جی میں قرآن اندر پڑھیا انہوں سمجھنا چاہیے دا نا گل نو احسان عظیم کیوں ہے قرآن پاک اندر اللہ تعالیٰ نے قیامت دا دن ذکر کیتا تے خالق کائنات نے فرمایا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها اللہ فرماندے نے کائنات دے لوگوں قیامت دا جدو زلزلہ آئے گا محشر دا میدان ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا ہر بندہ ربی نفسی نبی نفسی پکار دا ہوئے گا اللہ فرماندے نے اسی اپنے بندیاں دی زبان تے مہر لگا دوانگے نہ دی زبان خاموش ہو جائے گی انسان دا اپنا جسم میں تے اللہ دے سامنے بول بول کے گوائیاں دیندہ پہ آئے اکھاں کہریاں نے اللہ انہیں میرے نال فلاں گناہ کیتے ہاتھ بول کر کے کہیں گے اللہ انہیں میرے نال فلاں گناہ کیتے قدم بول کر کے کہیں گے اللہ فلاں گناہ واسطے چل کر کے گیا آج انسان دا جسم ہی اپنے مخالف ہو گیا اللہ اکبر اللہ نبی پاک احسان عظیم کیوں نے ساری کائنات رب نفسی پکار رہی ہے لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس وقت دے اندر جدو انی سختی دالم ہے پیارے آقا علیہ الصلوۃ والسلام رب دے ہاں سجدے پینے تے رب دے کولوں سجدے کر دیا رب دیاں تعریفاں کر دیا اللہ پوچھ دینے میرے پیغمبر وجہ کی ہے کی چاندے ہو تے میرے پیغمبر نے فرمایا اللہم ربی امتی اللہم ربی امتی اللہ میری امت نو معاف کر دے اللہ میرے گناہ گاراں نو معاف کر دے اللہ میری امت دے خطا کاراں نو معاف کر دے ویر جی چیک کرنا تیرا جسم تیرے مخالف ہے لیکن میرے پیغمبر تیرے واسطے اللہ دے کولوں سفارشاں کر دے پینے اللہ اکبر اللہ پھر جڈا عظیم پیغمبر ملے آئے جنہیں ساڑی رہنمائی کرن والا پیغمبر ملے آئے جنہیں ساڑے نال محبت کرن والا پیغمبر ملے آئے اس سے وجہ کر کے اللہ نے فرمایا میرے بندے تیرے تے احسان بڑے کیتے نے تیرے تے انعام بڑے کیتے نے احسان کسے دا نہیں جتلایا لیکن فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرماندے نے ایڈا عظیم جو پیغمبر دیتا ہے تے احسان سب تو وڈا ہویا کہ نہ ہویا مخالف تے زمین میں ہو جانی ہے مخالف تے انسان دا جسم ہی ہو جانا ہے صرف ایک کوئی ذات ہونی ہے جنہیں اتھے اپنے گناہ گاران دی بھی سفارش کرنی ہے اتھے کوئی کہنا ہے اللہم ربی امتی اے میرے اللہ میری امت نو معاف کر دے اے میرے اللہ میری امت دے گناہ گاراں نو معاف کر دے اللہ دی قسم پھر بندا تے ہے نا کہ احسان تواڈے تے عظیم کیتا ہے سب تو بڑا احسان ہے کیتا ہے نبی علیہ الصلوۃ والسلام دی بے ست دے اور ولادت با سعادت دے
اللہ تعالیٰ نے ایسے ہی ایت دے اندر 3 مقصد بیان کیتے نے، ذرا توجہ دے نال۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا علیہ السلام دی ولادت با سعادت دے 3 مقصد اللہ تعالیٰ نے بیان فرمائے۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ نے اس وقت دے حالات دا ذکر کر دیا فرمایا اس وقت تسی بڑی بڑی گمراہی دے اندر بڑے بڑے مجرم بن چکے سو۔ کی مجرم سن؟ کس طرح دے گناہ سن؟ آؤ پہلا جرم سن لو، پھر اللہ تعالیٰ نے جو میرے پیغمبر دی ذمہ داری لگائی ان دا تذکرہ بھی نال ہی ہو جائے گا۔ نبی علیہ السلام دے اس کائنات دے اندر آن تو پہلے ایک عورت تے 4 قسم دا ظلم کیتا جاندا۔ اللہ اکبر۔ اللہ پہلا ظلم اس عورت تے ہوندا۔ اللہ اکبر۔ اللہ اگر کسی عورت دا خامد فوت ہو جاندا تے اس عورت نو ایک کمرے دے اندر بند کر دیتا جاندا۔ 1 سال واسطے عورت اس کمرے دے اندر بند رہندی، نہ انہوں نہان دی اجازت مل دی، نہ انہوں کپڑے تبدیل کرن دی اجازت مل دی۔ اللہ اکبر۔ اللہ ایک باز رو قولا دے اندر مل دائے بلکہ جندہ خامد فوت ہو جاندا ان دے کار دے دروازے تے ایک نشان لگا دیتا جاندا، جڑا نشان واضح طور تے نظر آندا، پتہ چلدا اس دا خامد فوت ہو چکے آئے۔ کوئی بھی انسان اپنی حاجت پوری کرن واسطے، کوئی بھی انسان ان دی عزت لٹن واسطے ان دے کار دے اندر داخل ہو جاندا تے اس عورت دی عزت دے نال کھیلدا۔ اللہ اکبر۔ اللہ پہلا ظلم میں کیتا جاندا، دوسرا ظلم عورت تے کیتا جاندا۔ میاں بیوی نے شادی نو کچھ عرصہ گزر گیا ہے لیکن بچہ نہیں آیا، بچہ پیدا نہیں ہویا۔ ان میاں بیوی بیٹھ کر کے مشاورت کرنگے تے مشاورت دے اندر ایک دوجے دے مشورے تو بعد اس اپنی عورت نو غیر مرد دے بستر دی زینت بنا دیتا جاندا، اس عورت نو غیر مرد دے نال راتاں گزارن دی اجازت دے دیتی جاندی۔ اللہ اکبر۔ اللہ دوسرا ظلم جڑا عورت تے کیتا جاندا، تیسرا ظلم جڑا عورت تے کیتا جاندا۔ اللہ اکبر۔ اللہ جدوں کوئی بندہ سفر دی غرض دے نال سفر واسطے اپنے کار اندروں نکلدا، تجارت کرنی ہوندی، دور دور سفر کرنے ہوندے تے کراں دے اوپر نہ نشان لگے ہوئے سن، نشان کہ اس کار دے اندر عورت موجود ہے برائی واسطے۔ اس کار دے اندر وہ جاندا، جا کر کے عورت دے نال ٹائم بھی طے کردا، پیسہ بھی طے کر لیندا، پھر انہیں دن اس عورت دے نال گزاردا، اس عورت دی عزت نو لٹیا جاندا، عورت دی عزت نو نوچیا جاندا۔ اللہ اکبر۔ اللہ اے 3 ظلم تے کچھ لوگ جڑے شریف سن اس وقت دے انہاں نو ایک گل پسند نہ آئی، انہاں آپس اندر بیٹھ کر کے ایک فیصلہ کر لیا، کیوں نہ اے روڑا ہی مکا دیتا جائے، اینا ظلم ہوندا اینو ختم ہی کر دیتا جائے۔ ہن فیصلہ ہون لگا ہے تے فیصلے دے اندر فیصلہ یہ کیتا ہے کہ جدوں بھی بچی پیدا ہوئے گی اس بچی نو اپنے ہتھی مار دیتا جائے گا، اندہ گڑا کٹو، مار دیو، زندہ درگور کر دیو، دفنا دیو۔ اے فیصلہ کر، اے عورت تے 4 قسم دا ظلم کیتا جاندا۔ نبی علیہ السلام دی بیست دے اللہ نے 3 مقصد بیان فرمائے۔ اللہ فرماندے نے من انفسہم یتلو علیہم آیاتہ، میرے قرآن دیاں تلاوتہ کرے، قرآن پڑھ کے سنائے میرا پیغمبر توانو۔
وَيُزَكِّيهِمْ اور تہاڈا تزکیہ نفس کرے کہ تسی کڈے گناہگار ہو، اپنے گناہاں تے غور کرو، رب دا خوف کرو، اللہ دا خوف تہاڈے دلاں دے اندر ہونا چاہیدا ہے۔ اور تیسرا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ قرآن اور حدیث دی تانوں تعلیم دوے۔ اے میرے پیغمبر دی بعثت، میرے پیغمبر دی ولادت با سعادت دے تین مقصد نے۔ اے چار قسم دا ظلم کیتا جاندا تے میرے پیغمبر ہن اللہ دے قرآن دی تلاوت کرن لگے نے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر علیہ السلام ایک دن اپنے صحابہ نو اللہ دا قرآن پڑھ کے سنا رہے نے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت۔ میرے پیغمبر اللہ دے قرآن دی تلاوت کر دے پینے، اللہ دے رسول رب دا قرآن اپنے اصحاب دے سامنے پڑھ کے سنا رہے نے۔ تے جدوں یہ آیتاں آئیاں نے، امام ابن کثیر رحمت اللہ علیہ نے تفسیر ابن کثیر دے اندر لکھے آئے، نبی علیہ السلام دے یاراں دے اندر ایک صحابی بیٹھا ہے تے جدوں نے اللہ دے قرآن دیے آیتاں سنیاں نے، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، کی بنے گا اس دن جس بچی نو زندہ ہی دفن کر دیتا گیا، وہ بچی جدو گرے پان پکڑ کر کے اللہ دے سامنے اپنے باپ نو کھڑا کر دے گی، کی حالت ہوئے گی۔ عربی سمجھن والے سن، قرآن سنے آئے، قرآن دی آیتاں سنی آئے تے نال ہی بے ہوش ہو جاندا ہے۔ ہوش آیا، میرے پیغمبر علیہ السلام نے پوچھیا بیلیا تینوں کی بنیا، کی بن گیا، کیوں بے ہوش ہو گیا؟ انہیں اپنی زندگی دا واقعہ سنا لگا ہے۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے اپنی تفسیر ابن کثیر دے اندر انہوں نوٹ فرمایا، کہندے نے او بندہ بول کر کے کہندا ہے اللہ دے رسول جی میں شادی شدہ سا تے میرے کار اولاد دی امید ہو گئی، اللہ تعالیٰ منو اولاد دین والے سن تے منو سفر کرنا پہ گیا تجارت دے حوالے دے نال، میں سفر تے جان لگا ماں تے میں اپنی بیوی نو آکھیا ہے اگر اللہ تعالیٰ بیٹا دے دوے ان دی تربیت بھی کرنی ہے، ان دا خیال بھی کرنا ہے۔ اللہ اکبر اللہ، تے جے اللہ بیٹی دے دوے تے بیٹی نو اپنے ہتھی گلا دبا کے مار دینا ہے، مار دینا۔ بیٹی ہوئے تے ان دا گلا دبا دینا ہے۔ لیکن اللہ دے رسول جی میں 2 سال تو بعد آیا، میں اپنے گھر دے اندر داخل ہویا ہے تے میں ویکھیا ہے کہ ننی بیٹی ہے جڑی میرے گھر دے سین دے اندر کھیل دی پئی ہے۔ اللہ اکبر اللہ، اللہ دے رسول میں پوچھیا ان دی ماں دے کولوں تے ان دی والدہ نے آکھیا میں بھی ایک عورت ہاں تے اے بھی ایک عورت ہے، مینوں بھی کسے نے جنم دیتا ہے، میں انہوں جنم دیتا ہے تے میں اپنی اس اولاد نو کیویں مار سکدی سا؟ اندیاں گلاں میرے دل تے اثر کر گیاں، میں اپنی بیٹی دے نال پیار کرن لگ گیا، میں اپنی بیٹی نو بڑی محبت دے نال رکھن لگ گیا۔ اللہ اکبر اللہ، تے نبی علیہ السلام دا یار کہندا ہے اللہ دے رسول جی ایک دن میں اپنے گھروں نکلیا نا، چونک دی طرف جا رہا ہے تے چونک دے اندر پنچایت لگی ہے، اس پنچایت دے اندر میں بولن لگا ماں تے کچھ سرداراں نے مینوں مینا دیتا ہے تے کہن لگے تیری گل کی سننی ہے جناب، او تو تے بیٹی والا ہے، تھی والا ہے،
تیرے گھر تیے لہذا تینوں مشورہ دین دی ضرورت کوئی نہیں، تینوں بولن دی ضرورت کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام دا یار کہندا ہے بس اللہ دے رسول جی عقل میں سنے نے گلاں سنیاں نے تے میرا دل پتھر ہو گیا۔ میں اسے وقت اپنے گھر دے اندر آیا، آ کر کے کئی نال لے لئیے، اپنی بچی نو اپنی انگل نال لا لیا۔ اللہ اکبر اللہ۔ تے لے کر کے انہوں بستی تو باہر جا رہے ہیں تے رستے دے اندر میری بیٹی میرے نال بڑیاں محبت پریاں گلاں کر دی، بڑا پیار کر دی اللہ دے رسول، لیکن ان دی ایک گل بھی میرے دل تے اثر نہیں کر دی پئی۔ کیوں؟ مکے دے سرداراں نے مینوں مینے دیتے نے، انہاں گلاں دی وجہ کر کے میرا دل پتھر ہو چکیا۔ اللہ اکبر اللہ۔ میں بستی تو باہر چلا گیا، اپنی بیٹی نو بٹھا دیتا اللہ دے رسول جی، تے جدوں میں اپنی بیٹی نو بٹھا دیتا تے میں اس بچی واسطے گڑا کھودنا شروع کر لیا، ٹوआ کڈنا شروع کر لیا۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے رسول میں اس بچی واسطے گڑا کھوددا پیا ہے تے سامنے میری بیٹی میرے نال بڑیاں محبت پریاں گلاں پئی کر دیے۔ اللہ دے رسول آ کر کے کدی میرا پسینہ صاف کر دیے، کدی او مٹی جڑی میرے تے پے چکی ہے اللہ دے رسول کدی انہوں صاف کرنا شروع کر دین دیے۔ اللہ اکبر اللہ۔ لیکن اللہ دے رسول جی میرا دل تے پتھر ہو چکیا سی اللہ دے رسول، میرے دل تے اندی کوئی بھی گل اثر نہیں کر دی پئی، کوئی معاملہ اندہ اثر نہیں کردا، کوئی عمل میرے دل تے اثر نہیں کردا پیا۔ اللہ اکبر اللہ۔ بس اللہ دے رسول میں گڑا کھود لیا اپنی بیٹی واسطے، اپنی بیٹی نو اٹھایا ہے اس گڑے دے اندر میں پھینک دیتا ہے۔ اللہ دے رسول میری بیٹی جدوں گڑے دے اندر میں پھینکے آئے تے اللہ دے رسول میں ٹپا پر کے اپنی بیٹی تے سٹ دیتا ہے تے میری بیٹی منو بڑیاں محبتاں دے نال بڑے پیار دے نال عرضاں کر دی اللہ دے رسول جی ابا میں تینوں کدی تنگ نہیں کیتا، ابا جی میں توانوں کدی پریشان نہیں کیتا اللہ دے رسول، لیکن میرا دل پتھر ہو چکیا سی، میرے دل تے ان دی کوئی گل اثر نہیں کر دی پئی، بس منتاں کر دی رہی، میری بچی منو پکار دی رہی اللہ دے رسول، میں ان دی ایک گل نہ سنی۔ اللہ دے رسول اج تسی اللہ دا قرآن پڑھ کے سنایا ہے تے قرآن دیا جدوں میں تا سنیا نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، کہ کی بنے گا اس دن او بچی جو اپنے باپ دا گریبان پکڑے گی تے سوال کرے گی ابا میرا قصور کی ہے، مینوں کس جرم دی سزا دیتی سی ابا۔ اللہ دے رسول باسا سنیا ہے تے اللہ دے رسول میں بے ہوش ہو گیا۔ میرے پیغمبر دی بیست دا مقصد یتلو علیہم آیاتی ہی، اللہ دا قرآن پڑھ کے سنانا اور انسانہ دا تزکیہ نفس کرنا۔ اے قرآن سنیا ہے انہوں اپنا گناہ یاد آیا، بے ہوش ہو گیا تے عرضاں کردہ ہے اللہ دے رسول میں ایڈا وڈا جرم کیتا ہے، ایڈا وڈا قصور کیتا ہے، بس اینا دس دے اللہ دے رسول جی کیا آسمان دا رب میرا ایک گناہ معاف کر دے گا؟ اللہ منو معاف فرما دیں گے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہاں ہاں اب زمانہ جاہلیت دے اندر جو گناہ کیتے نے، جڑے جرم کیتے نے، اگر سچی توبہ کر کے اللہ دے در تے آ جاؤ، اللہ دے کول آ جاؤ، لا الہ الا اللہ نو من لو۔ میرے پیغمبر نے فرمایا جدو تسی اپنا تزکیہ نفس کر لو گے تے رب دا خوف تواڈے دلاں دے اندر آ جائے گا۔ زمانہ جاہلیت دے اندر جننے گناہ کیتے نے اللہ اپنی رحمت دے نال سارے ہی معاف فرما دے گا۔
اللہ گناہ معاف کر دیں گے کدوں جدو رب تو ڈرو گے رب تے ڈرتے آؤ گے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیست دے دو مقصد ایتھے پورے ہوئے نے نبی پاک نے قرآن پڑھیا انہیں سنیا اور سنن تو بعد انہیں اپنا تزکیہ نفس کر لیا تیسرا بیست دا مقصد اللہ دے قرآن نے اعلان فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ میرے پیغمبر انہاں نو حکمت دے نال قرآن تے حدیث دا علم سکھلانا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ان قرآن تے حدیث دا سانو علم دسیا جس عورت تے انہیں ظلم کیتے جاندے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اپنی بیٹی تے خرچ کردا ہے جیڑا بندہ اپنی بیٹیاں دی اچھی پرورش کردا ہے انہاں دے دین دی مطابق تربیت کردا ہے اللہ دے رسول فرماندے نے پھر ان دی شادی دا وقت آ گیا تے اللہ دے رسول نے فرمایا شادی کر کے انہوں دے گھر اندر روانہ کر دیندا ہے اللہ دے رسول فرماندے نے ایسے بندے واسطے قیامت دے دن اللہ تعالیٰ انہوں جنت دے اندر میرے نال کٹھا کر دیں گے نبی پاک دا ساتھ مل جائے گا کدوں جدوں بیٹی تے تربیت اے بیٹی تے ظلم ہوندا سی اے عورتاں تے زیادتی کیتی جاندی سی اللہ دی قسم میرے پیغمبر آئے تے ایک عورت نو بیٹی دے حقوق لے کر کے دیتے صرف اتنا ہی نہیں جس باپ اندے تے خرچ کرے گا اندہ خیال کرے گا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا 3 طرح دا خرچ کرنا ہے جہاد فی سبیل اللہ اور اپنے اہل و عیال دے اور انہاں 3 دیناراں دے اندروں سب تو اچھی رقم سب تو بہترین رقم اوئے جڑا انسان اپنے اہل و عیال اپنے بچیاں تے اپنیاں بیٹیاں تے لگاندے نبی علیہ الصلوۃ والسلام آئے جس عورت تے اتنا ظلم کیتا جاندا نبی علیہ الصلوۃ والسلام آئے آ کر کے عورت نو عزت دلائی نبی علیہ الصلوۃ والسلام نے پہلے بیٹی دا مقام دیتا بیٹی دے مقام تو بعد نبی علیہ الصلوۃ والسلام نے آ کر کے ایک عورت نو بہن ہون دا اعزاز دیتا نبی علیہ الصلوۃ والسلام آئے تے ایک عورت جندے تے انہا ظلم کیتا جاندا انہوں ایک خامد بھی اللہ تعالیٰ نے دیتا جیڑا اندہ خیال کرے گا معاملات دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایہی عورتے جندے اوپر انہا ظلم کیتا جاندا جندے تے انہیں ستم کیتے جاندے اللہ دے رسول نے فرمایا اگر عورت ایک بیٹے یا بیٹی نو جنم دے لوے تے جدو ماں بن جاندی ہے عورت میرے پیغمبر نے فرمایا اللہ انہوں انی عزت عطا فرماندے نے اللہ اپنی جنت نو ماں دے قدمہ تھلے رکھ دیندے نے جنتی اللہ تعالیٰ نے قدمہ تھلے رکھ دیندے اسلام تو پہلے عورت نو قسم خدا دی عورت نہ سمجھا جاندہ جیمیں جانوران دیاں منڈیاں لگ دیاں نا جانوران دیاں ایسے طرح عورتاں دیاں منڈیاں لگ دیاں انہوں دی خرید و فروخت ہوں دی لیکن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے اللہ دے رسول آئے تے نبی علیہ الصلوۃ والسلام نے عورت نو پھر کتنا مقام عطا کرتا ہے ماں ہون دا بہن ہون دا بیٹی ہون دا بیوی ہون دا تے آج دی عورت پھر بھی پجی پھرے بزاراں دے اندر کہ ساڑھے حقوق نہیں پورے ہوندے تے پھر اندی اپنی ذلت ہے نا یہ آپ رسوا ہونا چاہتی ہے جڑی گھر بیٹھ کر کے عزت دی روٹی نہ کھانا چاہے اور بزاراں دے اندر بغیر پردے تو جائے اللہ دی قسم پھر اے آپ خود رسوا ہوندی پھر دی اے پچھلے دن کی ملک دے اندر پچال آیا رہے عورت مارج دے نام تے کتنی فحاشی کیتی گئی اسلام نے کتنے حقوق دے دیتے ہیں کیا انہاں تے یقین نہیں نبی علیہ الصلوۃ والسلام آئے
تے میرے پیغمبر نے آ کے عورت نو عزت بھی عورت واسطے عزت اور مقام اور مرتبے دے اللہ دے رسول نے فیصلے بھی کیتے، عورت نو ماں ہون دا اعزاز مل گیا۔ اس سے وجہ کر کے اللہ فرما رہے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعْثَ فِيهِمْ رَسُولًا، میرے بندے میں تیرے تے احسان عظیم کیتا ہے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسی عظیم شخصیت تو انو عطا کر دی۔ نبی علیہ السلام دا مل جانا اللہ دی قسمیں بہت بڑا رب دا احسان۔ او یارو اے دیکھو نا جو میرے پیغمبر دے نال ملدا گیا اللہ نے دنیا تے بھی رنگ لا دیتے نے، اللہ قیامت دے دن بھی کامیاب کرے گا۔ جدوں دائیاں آئیاں سن نا دائیاں لین واسطے بچے، مورخین نے لکھیا 9 دائیاں آئیاں سن، 9 کنیاں 10 کنیاں 10 دائیاں آئیاں سن، انہاں 10 دے اندروں صرف طریق نے اکو دا نام لیا ہے، 9 دجیاں بھی آئیاں سن بچے لین واسطے، لیکن طریق نے انہاں دا نام ہی نہیں لیا۔ کیوں؟ انہاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو چھڑ دیتا، نبی علیہ السلام نو چھڑ دیتا۔ اللہ دی قسم اللہ نے انہاں دا نام ہی ختم کر دیتا۔ تے اماں حلیمہ آئیاں نبی علیہ السلام نو لے کر کے گئیاں تے جڑیاں برکات تے پھر انہاں نے دسیاں نے، لیکن میرے پیغمبر علیہ السلام دے مل جان دے نال اللہ تعالیٰ نے اماں حلیمہ نو کتنا مقام عطا فرمایا۔ آج بھی کوئی اماں حلیمہ دا نام سندا ہے تے دل باغ ہو جاندا ہے، دل خوش ہو جاندا ہے۔ میرے محترم بھائیو، عزت انسان دی اس وجہ اس دے نال ہے کہ انسان جو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا ہے انہوں من لے، جو نبی علیہ السلام نے فرمایا ہے ان دے تے چل پوے۔ اللہ دی قسم اگر اللہ دے رسول نو چھڑو گے، نبی علیہ السلام دی حدیث نو چھڑو گے، نبی علیہ السلام دے فرمان نو پشت پیچھے چھوڑ دو گے، تے پھر یاد رکھو نہ دنیا تے تانوں عزت مل سکتی ہے نہ قیامت دے دن تسی کامیاب ہو۔ نبی علیہ السلام جو فرما دیں او حق ہے، او سچ ہے، اس تو بعد کوئی چیز نہیں۔ او یارو نبی علیہ السلام دے نال کالے رنگ دا بلال ملے آئے، اللہ دی قسم آسمان دے رب نے کنی عزت عطا فرمائی۔ معراج تے گئے تے قدمہ دی آہٹ سن دے پینے، اللہ دے رسول نے پوچھیا جبریل قدمہ دی آہٹ کندیے، تے نبی علیہ السلام نو جبریل نے عرض کیتی اللہ دے رسول بلال تو اڈا کالے رنگ دا موٹے اونٹاں والا چل دا زمین تے، لیکن توانو من لین دی وجہ کر کے اللہ نے عزت اور شان اور مقام اے دیتا ہے چل دا زمین تے قدمہ دی آہٹ رب دی جنت چے سنائی دی۔ نبی پاک نو من لیا، نبی پاک دے نال جڑ گئے، عزت بھی ملے گی، شان بھی ملے گا، مقام اور مرتبہ بھی ملے گا۔ لیکن ہائے بد نصیبی جدو میرے تے مسئلہ آ جائے، میرے گھر دا مسئلہ آ جائے، گل تہاڈی ٹھیک ہے لیکن دنیا داری بھی تے ہے نا، زندگی بھی تے گزارنی ہے، بھائی جان اے بھی تے چلانا ہے، ادو نبی پاک دی حدیث نو پیچھے چھوڑ دیتا جاندا ہے، نبی پاک علیہ السلام دی بات نو پیچھے کر دیتا جاندا ہے، اپنی دل دی چاہت نو اگے رکھ لیا جاندا ہے۔ میرے محترم بھائیو، ساڈی عزت اور ساڈی نجات اس دے نال ہے کہ اسی اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے بن جائیے، نبی علیہ السلام دے ہو جائیے۔ جیڑا بندہ نبی علیہ السلام دے نال ملیا ہے اللہ نے انہوں دنیا تے بھی کامیاب کیتا ہے، قیامت دا دن ہوئے گا اللہ قیامت دے دن بھی کامیاب کرنگے۔ اللہ میرے سمیت سانو ساریانو نبی علیہ السلام دی سیرت تے چلن دی توفیق عطا فرمائے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔